پہاڑی زبان میں اپ ڈیٹ سنیے۔ اج ادھر دنیا بھر وچ پانی دا عالمی دیہاڑا منایا جا رہا ہے، ادھر ہی بھارت پانی کو پاکستان وچ افراتفری اور انتشار پھیلانے دے واسطے جنگی ہتھیار دے طور دے اتے استعمال کر رہا ہے۔ بھارت پاکستان کو نقصان پہنچانے دے واسطے بنیادی مقصد دے تحت جان بوجھ کے پاکستان وچ پانی دی قلت پیدا اور زرعی زمین کو ریگستان وچ تبدیل کرنا چاہندا ہے۔ بھارت سندھ تاس معاہدے دی خلاف ورزی کردیا ہویا آبی وسائل کو کنٹرول کر کے خطے وچ اپنی بالادستی دے خواب دیکھ رہا ہے۔ سندھ تاس معاہدے دے اتے 1960 وچ دستخط کیتے گیا سے، جس دے تحت ترے مغربی دریا سندھ، جہلم اور چناب دے پانیاں دے اتے پاکستان، اور ترے مشرقی دریا راوی، ستلج اور بیاس دے پانی دے اتے بھارت تحق تسلیم کیتا گیا سا۔ بھارت پہلا ہی ان دریاں دا تقریباً 94% پانی استعمال کر رہا ہے، اور ان دریاں دے اتے چھوٹے بڑے 200 دے زیادہ ڈیمز بنا کے باقی رہنے والا پانی بھی پاکستان کی طرف جانے تھی روکنے دے واسطے مزید کئی منصوباں دے اتے کام کر رہا ہے۔ یہ ڈیم دو ملکاں دے بچکار تے پانے آلے سندھ تاس معاہدے دی سراسر خلاف ورزی ہے۔ بھارت ہر سال مونسون دے دوران دریاں دا رخ پاکستان دی طرف موڑ کے بہت زیادہ پانی چھوڑ دیندا ہے، جس تے سیلاب اور تباہی مچ جاندی ہے۔ بھارت دا سیلابی پانی دا کنٹرول انڈس واٹر ٹریٹی دی سراسر خلاف ورزی ہے۔ نریندر مودی دی حکومت پاکستان دا پانی روکنے دے واسطے مزید کام کرنے دی واضح خواہش رکھدی ہے۔ پانی روکنے دی دھمکیاں کسی بھی ملک، خاص طور دے اتے پاکستان دے واسطے انتہائی تشویش دا باعث بنی ہوئی ہے۔ بھارت پاکستان وچ دہشت گردی دی مالی معاونت دے نال آبی جہریت دا بھی مرتکب ہو رہا ہے۔ سندھ تاس معاہدے دی خلاف ورزی، اپنے وعدوں دے پیچھے ہٹنا اور بین الاقوامی قوانین کو توڑنا بھارت دی قومی پالیسی دے وچ شامل ہے۔ عالمی برادری کو بھارت دے اتے دباؤ بنانا چاہیے کہ وہ بین الاقوامی اصولوں دی پیروی کرے، خاص طور دے اتے قدرتی آفات دے دوران، اور آبی جہریت دی پالیسی دے ذریعے پاکستان بھارت تعلقات کو اور زیادہ خراب کرنے تھی پرہیز کرے۔